اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر جمیل رجوکا تے سارے سجناں، بھراواں تے متراں نوں جی آیاں نوں آکھدا۔ اج دی جیہڑی گل اے، او میں تہانوں دسنا چاہنا بھئی شہید جیہڑا اے نا، اوہدا کی مقام اے، شہید دی رب نال کیویں ملاقات ہوندی اے یا اوہنوں کی کی خواہشات ہن۔ گل کردے آں پاکستان آرمی دے جو شہید ہن، سب توں پہلے تاں اسی انہاں واسطے دعا کردے آں کہ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے، جنت دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام نصیب عطا فرمائے۔ اچھا، شہید جیہڑا ہوندا اے نا، او زندہ ہوندا اے، اوہنوں تسی مردہ تصور کدی وی نہیں کر سکدے۔ او اللہ دے ہاں رزق کھاندا پیا نے، تے شہید جیہڑا اے، اوہدا جیہڑا لہو دا ہک قطرہ اے نا، او زمین تے پچھے ڈھاندا نے تے شہید دے تمام گناہ وی معاف ہو جاندے نے۔ اول تاں شہید دے گناہ ہوندے نہیں۔ بہرحال اسی انسان آں، گناہ وی سرزد ہو سکدے نے۔ شہید دا قطرہ جیہڑا اے، او زمین تے پچھے ڈھاندا اے تے پہلے اوہدی رب نال ملاقات ہو جاندی اے۔ کیویں ملاقات ہوندی اے بھئی؟ تے رب کی آہندا بھئی اے بندیا، توں دس تینوں کی چاہیدا اے؟ تے شہید دا ہکو ہی جواب ہوندا اے بھئی یا رب سائیاں، مینوں توں اپنی زمین تے گھلیں تے میں دشمناں نال مقابلہ کراں تے فیر انہاں نال لڑدا لڑدا تیرے راہ دے وچ مڑ آ جاواں۔ آہ ہی نے شہید دا مقام۔ بھئی اللہ تعالیٰ وی اوہدے نال ڈائریکٹ ملاقات کردا اے۔ فیر اج گل کردے آں بھوانہ شہر دی۔ ایہہ بڑا زرخیز اے تے ایہدی جیہڑی مٹی اے نا، او وی بڑی کرم والی نے۔ ایہدے وچوں بڑے بڑے نوجوان، بڑے بڑے سپوت ہوئے نو۔ تے انہاں سپوتاں چوں ہک جیہڑا ناں اے نا، اس بھوانے دا ناں بہوں اتاں تک اپڑا چھڈیا۔ او ناں کیہڑا اے؟ او ناں اے ثاقب علی اعوان۔ ہن انج اے بھئی پہلے او ثاقب علی اعوان آ، فیر انہاں جیہڑی تعلیم اپنی آ پرائمری دی، بھوانے دے وچ المصطفیٰ ماڈل سکول آ، اوتھوں حاصل۔ فیر لائق ترین آن، ذہین ترین آن، اپنی ایتھوں تعلیم مکمل کر کے تے مظفر گڑھ دا اک سکول آ، اوتھے داخل ہو گئے۔ اوتھوں ترقی کردے کردے کیڈٹ کالج اے آرمی دا، اوہدے چ وگ گئے تے سیکنڈ لیفٹیننٹ دے عہدے تے ہو گئے۔ فیر اوتھوں ترقی دی منازل طے کیتیاں تے فیر میجر ثاقب علی اعوان میجر بن گئے۔ میجر ثاقب علی اعوان شہید، جیہڑے کہ باجوڑ ایجنسی دے وچ انہاں دی پوسٹنگ ہوئی۔ پوسٹنگ دے دوران، اپنی تعیناتی دے دوران، فیر انہاں دی ڈیوٹی جیہڑی آئی، بڑی مشکل ترین مراحل وچ لگ گئی۔ بھئی جیہڑے ایتھوں دے دہشت گرد ہن، انہاں نال انہاں دا مقابلہ ہویا، شہید ہو گئے۔ بھوانے چ انہاں دا جنازہ ہویا تے ہک تاریخی جنازہ جس وچ ہزاراں دی تعداد وچ شرکت ہوئی۔ سب توں پہلے تاں سلوٹ کردے آں پاکستان آرمی دے انہاں جواناں نوں، جیہڑے کہ اللہ تعالیٰ دی راہ شہید ہوئے۔ ایہہ جیہڑے آ ڈیوے ملک دے بلدے پئے نا، ایہہ ایویں نہیں بلدے پئے، ایہہ انہاں شہیداں دے لہو نال روشن ہن۔ تے جدوں تک ایہہ جناب پاکستان آرمی دے جوان ہن، او محاذاں تے ڈٹے ہوئے نو، اپنے ملک دی حفاظت کردے پئے نو، کنہاں واسطے؟ اساں لوکاں واسطے۔ شہید ہوندے پئے نو تے ملک دے ڈیوے روشن کردے پئے نو۔ ایہہ ڈیوے ایویں نہیں بلدے پئے۔ میجر ثاقب علی اعوان دا جنازہ ایتھے لایا گیا، ہزاراں دی تعداد تے شرکت ہوئی۔ تے ایویں تاں نہیں نور جہاں آکھیا بھئی ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ ایڈی سستی شے نہیں، ایہہ بازاراں چوں نہیں لبھدی۔ ایہہ اللہ تعالیٰ دے بڑے مخصوص بندے نو جیہڑے کہ اللہ دی راہ شہید ہوندے نیں تے اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے۔ اسی دعا گو ہاں کہ ساڈے ملک پاکستان تے سلامتی کرے، رحم کرے۔ اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیت جوکر نوں دیو اجازت۔ اللہ حافظ۔